نبی کریم علیہ السلام دے غلام اما حلیمہ رضی اللہ تعالیٰ نو ایک دن ویکھے نبی کریم علیہ السلام کھیل کے جس ویلے بارو گھر واپس آئے نے تے اما حلیمہ نے گودی دے وچ اٹھا لیا تے پیر حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ فرما دے نے اما حلیمہ نے گودی دے وچ اٹھایا تے گودی دے وچ اٹھا کے فرما دیا نے بے بانگیاں چالا اچھا بولیے سبحان اللہ تے بول کے فرما دیا نے وے باقیاں چالا والیا ذرا ہولے ہولے قدم اٹھایا کر وے باقیاں چالا والیا ذرا ہولے ہولے قدم اٹھایا کرے تے آنکھیں ڈل میری گود اندر وے تو بار نہ کھیڈن جایا کرے تے متھا چوم کے فرما دیا نے وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی میں بھی منا کے ویکھ لواں وے تو کدے کدے رس جایا کر اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے ایک باری تسی رسو تے میں تو ویکھو کیویں منانی ہاں ایک ماں دا ایک پتر دا پیار ہے یہ اما حلیمہ انج کیوں کہہ دیا نے انہاں نوں پتہ ہے انہاں نے کدی رسنا ہی نہیں وہ کوئی ساڈے ورگے تا نہیں نا سن چھوٹی چھوٹی گل تے ماپیاں نال ناراض ہو گئے رس کے ٹر پے یہ کملی والے سن یہ ماما دی گودیاں نوں اجاڑن نہیں سی آئے ماما دی گودیاں نوں آباد کرنے واسطے آئے سن ہے بولو سبحان اللہ